بسم اللہ الرحمن الرحیم۔ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانی، کہہ دیو جنہیں روزہ کھولے ہو کہہ دیو تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانی، اللہ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانی، تیرے نام وچ مولا شفاوائیں شفاوانی۔ نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا شریک لہ من الاسود والاحمر، ونشہد ان من هو سیدنا وسند الورى احمد، قدرتاً قدوتاً اسوتاً عروتاً کافہ، رحمة للعالمين، شفقة رحمة أسوة للعالمين، برهن على وحدته العليا بالبراهين التي لم يسبق إليها كمل الورى سند الورى سيد الورى أسوة الورى أمدة الورى قدوة الورى سيد الأنبياء إمام المتقين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الإنسان ما غرك بربك الكريم، الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك۔ الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين
رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد كما رحمت كما صليت كما نذرت كما قدرت لما أردت على ما أردت اللهم صل على محمد جمال جمال محمد کمال کمال محمد حسن جمال محمد شرف جمال محمد طرف جمال محمد عظم جمال محمد نور جمال محمد حضور اعمال محمد صلی علی محمد وعلی آل محمد عظم محمد و نظم محمد جسم محمد و روح محمد و بطن محمد و شبع محمد و جوع محمد حنین محمد و بدر محمد عشاء محمد و فجر محمد ظہر محمد و عصر محمد عدل محمد و بحر محمد و طہر محمد و جزل محمد عدل محمد نسل محمد نظم محمد اللہم صل علی محمد وعلی آل محمد جمال محمد سلم علی محمد صلی علی محمد سلم علی محمد سلیم محمد امین محمد مبین محمد متین محمد وسیم قسیم امین نظیم جزیم عظیم محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. دربار الہی دے اندر دعا ہے رب ذوالجلال قرآن مقدس دی اس آیت دے مفہوم اور مقصود نو حق اور سچ بیان کر سکنے دی توفیق عطا فرمائے. پھر اس تو بعد رب ذوالجلال نسل انسانیت نو عملی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. کامیابی، کامرانی، سرفرازی، بلندی، عزت، مقام انسان نو
صرف دعوی اسلام کرن نال نصیب نہیں ہونا بلکہ عملی زندگی گزارن نال نصیب ہونا ہے۔ تساں سپیکر اللہ نہ ویکھو، تساں میرے اللہ ویکھو۔ نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ اگر انہاں دی زندگی دا مطالعہ کیتا جائے، انہاں دے حالات و واقعات پڑھے جان، معلوم انج ہوندا ہے موجودہ اس دور دے مسلمان ساڈا مذہب اسلام نال دور تک واسطہ ہی کوئی نہیں۔ اگر انہاں دی زندگی دا مطالعہ کیتا جائے، انہاں نے ویکھیا جائے، پرکھیا جائے کہ اللہ دے رسول دے صحابہ نے نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی زبان مقدس اتے ایمان لے آ کے عمل کر کے کس طرح دکھایا ہے۔ تو جے کوئی گل سمجھ آ جائے تو کیا آکھنا ہے؟ آکو شاباش۔ چھمو سانے جو جگہ سنے آئے بھی ڈھیٹ بڑے ہوندے ہیں، تو میں بھی ہے دو آڈے بھی چوئی، تو اس واسطے تھوڑا جہا بولے ہے۔ وہ ساڑھے ایک بزرگان اللہ پاک انہاں دی رحمت کرے، انہاں کو کسے پوچھے نا بھئی یار تسی دسو بھئی اللہ دیاں وڈیاں وڈیاں نعمتاں نے، کوئی ایسی نعمت ہوئے خدا پاک دی جڑی اللہ دعان زندگی جو نصیب نہ کیتی ہوئے؟ انہاں کیا ایک ہے؟ پوچھا وہ کیڑی؟ انہاں کیا اللہ نے ہر نعمت نصیب کی تھی۔ اللہ جے سان وہابیاں نصیب نہیں کیتا تے کوئی چاج دا سپیکر نہیں کیتا۔ سمجھ آئی گا؟ چلو بہرحال 10-15 منٹ جڑا ہے نا دو آڈے مزاج اللہ ویک کے میں ٹپانے نے، میرا گلہ اس قابل نہیں کہ میں بیان کراں، تے اے کرمالے وہابی جڑے ہوندن اے پٹھی چھری نال بندن کون دن۔ رات نو میں گجرا لے آئی تے کل دی دیہاڑی ویچ انہاں میرے کو 4 پروگرام کروائے، تے جدہ بندہ آؤندا ہے نا انہاں دے کول، اللہ انہاں ہدایت دے وے، سارے دے وے، آکھو چا آمین یار، دعان بھی اللہ نصیب کرے چا، اپنے بات ڈھلی امین آکھی ہے، اللہ پاک سارے ہدایت نصیب کرے، قرآن سنت تے عملی زندگی گزارن دی۔ جدہ بہرحال انہاں دے پہلی واری آنے آنا تے جفا پا کے مل دیں، تے جس ویلے وینا ہوندہ ہے نا واپسی، اس ویلے اینج کر کے سلام لیں دیں۔ سمجھتے گئے ہو سو؟ ہاں جی، پنجے انگلیاں برابر تو نہیں نہ ہونی، ترجمہ آپ پہ کھولنا کیتا کرو۔ اللہ دے پاک رسول نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا دین اتنا آسان ہے، اتنا سوکھ ہے، خدا دی قسم ہے۔ کر سا میری صرف ڈبلنگ بان کر چھڑو، باقی ان چھڑو۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا دین بہت ہی آسان، بڑی سوکھ ہے۔ اگر اس مذہب اسلام نو اوکھا بنایا ہے تو اسا مولویاں بنایا، اسا اس نو سجیاں کھبیاں مار مار کے چھیک چھیک کے، اور جی میں اجٹ بندے اناڑی ڈھگے جس ویلے پنجالیاں جو دے آنا تو ارلیاں بھان چھڑیں دیا، اسا مولویاں نے مذہب اسلام دے پلے کٹ نہیں چھڑیا۔ ناراض نہ ہوئے جے رب دے قرآن کو پوچھیا جائے نا مذہب اسلام رب دا قرآن اس دے بارے دے اندر اللہ تیرا کے خیال ہے، تو خدا دی قسم اللہ دے قرآن نے فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، میں جڑیاں جڑیاں ویوں اتو کتاباں تلے گھلیاں اپنے رسولان دے دل تے نازل فرمائیاں، اے میرا پاک پیغمبر
ہن تا ساریاں ہی سچیاں، ہن تا ساریاں ہی سچیاں، مگر انہاں ساریاں کتاباں دی سچائی دا مرکز بنا کے گھلیا ہے، تے میں اللہ نے اپنا قرآن گھلیا ہے۔ کیڑی کتاب؟ قرآن گھلیا ہے۔ والے اس قرآن دے بارے دے اندر اللہ نے اپنی قدرت دیاں قسم چاہ کے فرمایا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ او میرا پاک پیغمبر، میں نے اللہ عمر دی قسمیں تورات اتنی آسان نہیں، انجیل اتنی سوکھی نہیں، زبور اتنی آسان نہیں، جتنا میں اللہ دا کھلیا ہویا قرآن آسان ہے۔ یارو جے انج سمجھ نہ آوے تے تھوڑا جے اپنے علاقے دے اندر نظر مار کے ویکھ لوے ہے۔ اللہ دی قسمیں تیل کسی کتاب دا حافظ تے مبلغ نہیں ملنا۔ ہر پنڈ دے اندر، دیہات شہر تے گلیاں دے اندر تین اگر حافظ ملنا ہے تے اللہ دے قرآن دا ملنا ہے۔ کیڑی کتاب دا؟ اللہ دے قرآن دا ملنا ہے۔ اچھا اللہ اس قرآن نو تو کیوں گھلے؟ اس دے آمن دا مقصد کیا ہے؟ توجہ ہے میرے لو ویکھے بعد 2-4 منٹ صرف۔ اللہ دی قسم ہے اللہ دے قرآن کو لو پوچھیا جائے قرآن پاکا اللہ سائیاں اس قرآن کیوں گھلے؟ اچھا اللہ اس قرآن اس تو گھلے جدہ دھی یا بھین دا نکاح کرنا ہوئے تے جدہ اس نو گھر وچوں کڈنا ہوئے ڈولیوں دی نکل کے ویندی پئی ہوئے اللہ سائیاں اس قرآن اس دھی دے سر تے ٹپاون واسطے گھلے۔ اللہ فرماندا نا میرے قرآن دی آمد دا اے مقصد نہیں ہے۔ اچھا اللہ طالب علم دا سوال ہے اللہ سیاں والقرآن اس تو کھلے جس دے گھر دے اندر پتر یا دھی نہ ہوندی پئی ہوے تے ایدیاں ایتاں لکھ کے سجیو تے کھبیو لکھوا کے تے اپنیاں عورتاں دیاں پٹا نال بڑھاون واسطے گھلے۔ اللہ دی قسم اللہ فرماندا اللہ او کرم والیا میرے قرآن دی آمد دا اے مقصد نہیں ہے۔ اچھا اللہ جے مجھی تے گائیں دیاں تھنا دے اندر ملیاں تے پادیاں آ جاون اس قرآن لکھ کے مجھی تے گائیں دیاں کھراں تے پوچھلاں تے سنگاں نال ٹنگن واسطے گھلے۔ اللہ دی قسم اللہ فرماندا کوئی نہ میرے قرآن دی آمد دا اے مقصد بالکل نہیں ہے۔ اچھا اللہ جے اس واسطے نہیں اکھلیا ہو سکتا ہے ایک مہینے تو بعد وساخ شروع ہونے والا ہے جدہ ان جٹا پھراواں نے گندم تے اے کڑکاں جڑیاں وڈ کے انہاں دے بوڑ لاونے انہاں دیاں تھریشراں لاونیاں انہاں کمپائن لا کے تے گندم دی کٹائی کر کے ایک جاؤ تے جدہ جوڑنی ہے اللہ وال برکت تان دیے جے اس قرآن نو گھاری چوچا کے گندم تے منج دیاں بوڑا تے ڈھیراں تے آ کے رکھیا جائے۔ اللہ فرمائندہ نہیں میرے قرآن دی آمد دا اے مقصد نہیں ہے۔ اچھا اللہ
قرآن دی آمد ہو سکتا ہے اے مقصد ہوئے کسے میرے بھرا دی شادی نہ پئی ہوندی ہوئے تے ساڑھے ونج کے کسے ملونٹے کولو 5000 دے کے تے قرآن دیاں ایتاں لکھوا کے تے او پرانی بیری نال ٹنگ چھوڑے اللہ اس واسطے کھلے کہ قرآن دیاں ایتاں لکھ کے تے بیرا نال چٹنگے آئے قرآن دیاں ایتاں لکھ کے پرانیاں قبران دی سرحان دی ونج کے ایتاں ٹنگ چھوڑے آئے قرآن دیاں ایتاں لکھ کے تے چراہ دے اندر رکھ کے تے انہاں دے اتے 7 لیٹر مارے آئے قرآن دیاں ایتاں لکھ کے جے دکان نہ پہ چل دی ہوئے تے اتے سریا لا کے قرآن دیاں ایتاں مہاٹھاں وچ کل لا کے ٹھوکن واسطے گھلے آئی اللہ دی قسم رب دا قرآن آدھا ہے کوئی نہ ایک کم واسطے اللہ دا قرآن نہیں آیا اچھا اللہ مقدی مکا اس قرآن نو ول کھلیا کدوئی کیڑے مہینے چاہیا ہے کیڑی دیہاڑے چاہیا ہے کیڑی رات چاہیا ہے کدو آیا ہے کیوں آیا ہے کہیں دیتے آیا ہے یہ دی آمد دا مقصد کیا ہے اللہ فرماندہ ہے او کائنات دے لوگو میرے قرآن دی تاثیر اے ہے سوال کرنا تیرا کام میں جواب دیونا میرے محمد دے سینے تے نازل ہو مونا لے قرآن دا کام میں میں تھوڑا جا پاس اس تو پرت چھڑے ہے بھی دوڑے اور میٹر خراب ہوندے پہا ہے چلو بہرحال کیونکہ نبضاں تے سی ساریاں جاننے ہیں نا سجیاں کھبیاں خدا دی قسم میں ہکلے اللہ دے ہاتھ دے اندرے تیری میری زندگی جے او دیاں مرضیاں بن جاون موت چا دے وے ان زندگی دیون اللہ سارے بولو کوئی نہیں تے جے زندگی چا دے وے تے گواڑے چ کوئی تویز لکھنا لاؤے بھی میں تویز لکھ چھوڑے ہیں اس تے جنابی تو سانے وچوں نکلنا ہے حالے اس نعرے اتے نہیں چڑھنا تے اس انا ہو جانا ہے اس لولا تے لنگڑا ہو جانا ہے اے دے گھر دے اندر ویندیاں تاکہ دا ایکسیڈنٹ ہو جانا ہے اللہ فرماندہ ہے لا یملکونا موتاً ولا حیاتاً ولا نشورا او ایمان لیو اینا مولویاں تے تویزہ نال کوئی مردہ ہوندہ تے میں انہاں دا پیو لگدا میرے بارے چکائی لکھن چاہا میں نے انہ تے لولا تے لنگڑا کر دے ونائی میں نے ختم کر دے ونائی جے انج سمجھ نہ آوے اللہ دا واسطہ تین دے کے کہہ رہے ہیں او سانے تے چھمو آلیا اللہ دے گھر دے اندر بہ کے گل کر رہے ہیں اے ممبر محمد رسول اللہ اللہ دی قسم جھوٹ بولنا لے ہوتے اللہ دیاں رحمتاں نہیں ہو دیاں بلکہ اللہ دیاں لانتاں ہونیاں تھوڑی جی میری تائید کر دے رہے ہیں جی ہو سکتا میرا کو گڑا کھول گیا نا انشاءاللہ تے عشاء دی نماز انشاءاللہ آخری حصے وچ جا کے پڑھساں ہیں جی انشاءاللہ ان جیڑی تسا کیتی ہے میں نے پتہ ہے تسی یہ انشاءاللہ کر دے انشاءاللہ مولوی جلدی چھڑے تے قلوب اشربو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا ہے ایک گل یاد رکھے لا یملکونا او کوئی نہیں مالک کیڑی شہدہ موتا دوڑی موت دا مالک کوئی نہیں مطلب کیا ہے جیڑا کوئی بندہ دعویٰ کریندا ہے میں پھوکا مارنا ہے تے کاری عتیق نو میں مار دینا ہے میں پھوکا مارنا ہے تے حفیظ بھرا دے گھر دے اندر اگ لا دیونی ہے میں انہاں نے ختم کر دینا ہے مسلمانوں اے میرے پیو دی شریعت نہیں میرے اکابر تے بزرگ تے استاد تے مرشد دا کوئی قول کٹورا نہیں
اے میرے اللہ دا قانون ہے آسمان دا ٹوٹ جاونا زمین دا پھٹ جاونا اللہ دی قسم ممکن ہو سکتا ہے نہ اللہ دے قرآن چ ریب آ سکتا ہے نہ سونے پیغمبر دی زبان چ ریب آ سکتا ہے قرآن ریباں تو پا کے میرے محمد دی 63 سالہ زندگی عیباں تو پا کے قرآن دا منکر بھی پکا کافر ہے محمد الرسول اللہ دی زبان دا منکر بھی پکا کافر ہے او بھاویں کوئی بھی ہووے میں نے کسے نال اناد تے دشمنی کوئی نہیں اللہ دسنا اے چاہندا ہے دوان تسلی دیونا چاہندا ہے میں آخر تے جڑی گل سمجھاونی ہے اے میں اس تو آیت پہ دوان سنائی تاکہ دوڑا دل مطمئن ہو جائے کہ مرن تے زندہ کرنا اے میرے اللہ دے اختیار دے اندر ہے اور کسے دے اندر کوئی نہیں اللہ فرماندا لا یملکون موتن ولا حیاتن ولا نشورا یہ موت دیون تے میں آواں اللہ دی قسم ان حیاتی کوئی نہیں دے سکدا جے میں ان زندہ چ رکھاں میں ان زندہ چ رکھاں تے بھاویں پتیاں بنا کے او دے وچ ہوٹھاں دیاں ہڈیاں پوا کے اُتے دیسی کپڑے دیاں کالیاں لیراں چڑھا کے قبرستاناں وچوں ہر مل آ کے او دیاں دھوڑیاں دیوا کے ول ان سنگھاندا ہی کیوں نہ رہ جائے اللہ دی قسم اللہ فرماندا ہے جدی عزت تے ذلت دا مالک میں آ او کملا کیوں انہاں میاں تے ملونٹیاں کولو ڈردا پہ ہے اللہ دی قسم جے انہاں دے تویزاں دے اندر تے پھوکیاں دے اندر تے گٹ گٹونیاں دے اندر کوئی اثر ہوندا تے اج عمران خان جیل وچ نہ ٹنگیا ہویا ہوندا او کسے اپنے ملنگ شلنگ نو کوئی 50,000 یا 2-4 لکھڑیاں دے کے اے نوازے تے شبازے دا ستیہ ناس کر دیندا تے جدا اس انہاں نے ٹنگی رکھیا ہے پیسے دی تھوڑتا انہاں دے کول بھی کوئی نہیں او کوئی اپنے شرطے تے ہواری کوئی پیر صاحب نو کوئی 5-10 لاکھ دے کے اس قبراں تے جھکن والے عمران دا ستیہ ناس کر دیندا مگر اللہ دے قرآن نے فیصلہ کر چھوڑیا ہے لا یملکون موتن ولا حیاتن ولا نشورا موت دا بھی مالک ہوئے حیات دا بھی مالک کی مسئلہ ہے کوئی ٹینشن تو نہیں مین ٹینشن کو نہیں دعا نہیں بڑھنی ہے جڑی بڑھنی ہے اللہ دے پاک پیغمبر کیونکہ تساں بھی علاقہ گوندلاں دا ہے تو میں بھی گوندلاں دی گھاری جمع ہوں داتری دا پتہ ہوندہ ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے صحابہ دے دل دے اندر سارے ڈر مکا چھوڑے اللہ دی قسم میں جیڑی زندگی جس مقام تک لکھی ہوئی ہے اس تو ایک سیکنڈ بھی اگے ٹپ سکدی نہیں تے جے میری موت گولیاں نال لکھی ہوئی ہے میری موت رستے دے اندر لکھی ہوئی ہے میری موت فیرنگ دے اندر لکھی ہوئی ہے حملے دے اندر لکھی ہوئی ہے اللہ دی قسم میں جتنے میں راہ بدل کے بھی وہندہ رہ جاواں اسرائیل رستے دے اندر ضرور سلام علیکی کرنی ہے اس ضرور کرنی ہے گل بات میرے نال مگر آؤ یارو وقت لمبا ہو گیا ہے اللہ سائیاں اے تے دسا اس قرآن نو کیڑے مہینے دے اندر نازل فرمائے اگو اللہ دا قرآن آدھا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس جے میرے کولوں
پوچھ دیو تے اللہ فرماندا ہے میں اس قرآن نو رمضان والے مہینے وچ نازل فرمایا ہے۔ اچھا اللہ سائیاں کیڑی رات نو نازل فرمایا ایتھے تا مولوی اپنیاں اپنیاں پنجالیاں تے ہلا چھک دے ودے ہوندے لی۔ کوئی آدھا جناب 27 رجب نو نازل ہویا ہے، کوئی آدھا جناب 12 ربیع الاول نو نازل ہویا ہے، کوئی آدھا نہیں تساں سارے کوڑے وے یہ تے جناب دا محرم نو نازل ہویا ہے، کوئی آدھا دوان پتہ ہی کوئی نہیں۔ اصل دے اندر 15 شعبان شبراتی والے دیہاڑے نازل ہویا ہے۔ اللہ فرماندا ہے اے تو نہ ڈھڈا لیا مولویاں دیاں کہانیاں ہیں، آ میرے قرآن کو لو پوچھتا صحیح تو کدو نازل ہویا ہے؟ اگو اللہ دا قرآن آدھا ہے اِنَّا انزلناہ فی لیلۃ المبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمتاً من ربکا رحمتاً من ربکا۔ دوسرے مقام تے اللہ فرماندا ہے آؤ میں دن دساں رات کیڑی شان علیے انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ دا قرآن لیلۃ القدر علی رات نو نازل ہویا ہے۔ او لیلۃ القدر علی رات اللہ دے پاک رسول محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے کولو حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سوال کریں دیں یا رسول اللہ دساؤ تا صحیح او لیلۃ القدر رمضان دی کیڑی رات وچ لبنی ہے تے او کدوں لبنی ہے؟ کوئی مخصوص رات ہے جس دے اندر لیلۃ القدر آونی ہے۔ اگو اللہ دے رسول نے فرمایا پہلے نمبر تے اس لیلۃ القدر نو رمضان سارے دے اندر تلاش کرے ہے، پورے مہینے دے اندر اس لیلۃ القدر نو تلاش کرے ہے۔ دیہاڑ نو روزے نال نبھاویں، رات نو میرے قرآن نال نبھاویں، دیہاڑی روزے دی حالت دے اندر، رات نو قیام دی حالت دے اندر۔ اللہ دی قسم ہے ول اللہ دے رسول نے فرمایا ہے ول دوجے عشرے دے اندر بھی اس نو تلاش کرے ہے، حتیٰ کہ نبی پاک فرمایا ہے جداں آخری عشرہ شروع ہو جائے تے میں محمد ان تلقین کر رہا آخری عشرے دیاں جڑیاں 5 راتاں اس دے اندر سویں نہیں، اس دے اندر سستی دا مظاہرہ نہ پہ کرے آئے، اینا 5 راتاں دے اندر اپنے آپ نو سستی دا شکار نہ پیا کریں، اپنے وجود نو کمر کس کے اللہ دی عدالت تے اللہ دے گھر دے اندر کھڑا ہو کے اپنے گناہاں دی معافیاں منگے۔ ہو سکتا ہے اوہ تیری عبادت علی رات لیلۃ القدر علی رات ہوئے تے تیریاں پچھلیاں ساریاں زندگیاں دیاں گناہاں اتے اللہ اپنی رحمت علیاں ہواں پھیر کے سارے گناہاں نیکیاں دے اندر تبدیل فرما دے تے او رات لیلۃ القدر علی پہلے نمبر تے 21 علی رات 20 روزہ تے 21 رات جڑی کل گزر گئی ہے تے نمبر 2 23 علی رات، نمبر 4 3 5 رات، اگو 27 دی رات۔ تے اساں کے کر دے ہاں ساڈے مولوی بھی آج کل ختم 27 کر دے کدوں بجی 27 لیلۃ القدر علی رات نے بھائی اللہ دے رسول نے دسیا ہے کہ 5 راتاں وچ لیلۃ القدر نو تلاش کرے ہے، اے نہیں دسیا کہ فلانی رات ہی نہیں، اے نہیں دسیا۔ اپنے ایمان نال دسو جے تہاڈے وچوں کسی نوں پتہ لگ جائے بھئی ہن میں گھر وینا ہے تے میرا ٹکٹ آ وینا ہے میں مر وینا ہے،
اپنے ایمان نال دسو امید ہے بھی اس گھر جانے تو پہلے ہی دی شوگر جڑی ہے نا دماغ تو کراس کر جانا. اس واسطے اللہ دے رسول نے سبق دیتا ہے پورا رمضان عبادت وچ گزاریا ہے. متا کہ سستی دا مظاہرہ کرو تے آخری 5 راتاں وچ لیلۃ القدر نو تلاش کرے. اللہ اچھا اللہ اس قرآن پاک نو تو کہندے تے گھلے اگو اللہ دا قرآن دے اے نسل انسانیت نال تعلق رکھن والے ہو. اے قرآن اس شخصیت نازل ہویا ہے جس دے بارے دے اندر اللہ فرماندا ہے ما ارسلناک الا رحمت للعالمین. قرآن بھی رحمت، رمضان بھی رحمت، صاحب قرآن محمد ذیشان بھی رحمت. اللہ فرماندا ہے اے 3 رحمتاں جڑیاں اکٹھیاں ہو گئیاں تے جتھے اللہ دی رحمت ہوے اوتھے اللہ دی لعنت دا نزول نہیں ہوندا. اچھا اللہ مقدی مکا اس قرآن نو تو کس مقصد واسطے گھلیا ہے. میں اگے تو ساریاں مثالاں دے چکا ہن اللہ دے قرآن کولو پوچھ دے ہیں قرآن پاکا تو کس مقصد واسطے آیا ہے، تیرے آمد دا مقصد کیا ہے؟ اگو اللہ دا قرآن دے کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور. اللہ فرماندا ہے میرا قرآن اس نو زنا کو بچاون واسطے آیا ہے، میرا قرآن اس نو شراب دیاں چسکیاں تو بچاون واسطے آیا ہے، میرا قرآن بھنگاں تے چرساں تے پوڈریاں ہدایت دیون واسطے آیا ہے، میرا قرآن بے حیائیاں دے اڈے بند کرن واسطے آیا ہے، میرا قرآن ظلم تے زیادتیاں تے فساد مقامن واسطے آیا ہے. تے جے بل فرض اج کوئی مولوی آکھے قرآن پڑھن نال اختلاف پیدا ہوندے، قرآن پڑھن نال لڑائیاں ہونیاں، قرآن پڑھن نال جدائیاں ہونیاں، قرآن پڑھن نال رولے پے ویندے، اللہ دی قسم ہے اس مولوی دے جمن دے اندر وعدہ گھاٹا تا ضرور ہو سکدا ہے، اللہ دے قرآن دے اندر کدے ریب نہیں آ سکدا. او کرما والیا اے تا ہزاراں سالاں تے صدیاں دیاں لگیاں ہوئیاں جنگن آ کے مکایا ہے تے ایک قرآن نے مکایا ہے، دوے نمبر تے میرے سونے پیغمبر دی زبان نے آ کے مکایا ہے. جے تو چاہنا ہے زندگی دے اندر سوکھا آ جائے، جے تو چاہنا ہے زندگی سکون دی گزر جائے، میریاں اختلافات ختم ہو جان، میریاں بڑیاں تے لڑائیاں تے ویر ختم ہو جان، اللہ دی قسم ہے قرآن نال یاری تو چلا، اللہ تینے دنیا تے بھی عزتاں دے سی تے دن قیامت دے بھی عزت نال مالا مال کر دے سی. مگر جد دن قیامت لگا کھلا ہونا ہے مسلمانوں اتھے کسے بھی ساتھ کوئی نہیں دیونا، اماں بھی کوئی نہیں ہونی، بابا بھی کوئی نہیں ہونا، نانکے تے دادکے تے ماسیاں تے پھپھیاں بھی کوئی نہیں ہونیاں، نفس و نفسی دا عالم ہونی. آج تے تو آدھے جناب جی میں جدہ جنت دے اندر بیٹھا ہویا، میرے کول صدیق اکبر دا ٹکٹ ہونا ہے، میرے کول عمر دا ٹکٹ ہونا ہے، میرے کول عثمان دا ٹکٹ ہونا ہے، یا حضرت علی دا میرے کول او ٹکٹ ہونا ہے، میں انجے اس ٹکٹ نو وچ پاونا ہے. انہاں کرما لیا جنت انج سمجھیے جی میں او بینک چ کارڈ پان دین تے پیسے نہیں وچوں نکلے ہوندے ہیں. انہاں جنت نو کھچ کھانا سمجھیے.
اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک موقع اپنی تھی حضرت فاطمہ نے کہنے لگے اے میرے دل دا ٹکڑا فاطمہ اللہ دی قسم میں تیرے نال وڈا پیار ہے مگر یاد رکھیں تمہیں کھمنڈ نہ پئی کریں میں محمد رسول اللہ دی دھیاں میں سید الانبیاء دی بیٹیاں میں جو کچھ کر دی رہ جاواں میں پوچھن بلاون والا کوئی نہیں دن قیامت دے او نبی بھی ہونے جنہ دے سامنے انہاں دیاں اکھاں دے سامنے انہاں دیاں پتران جہنم دی آگ دا ایندھن بنایا جاونا ہے او نبی بھی ہونے جنہ دیاں اکھاں دے سامنے انہاں دے باپ نو جہنم وچ پایا جاونا ہے مگر او تے سر چاون دی طاقت کسے دے اندر نہیں ہونی فیصلے حق تے ہونے تاکہ اللہ دا قرآن آدا ہے لا ظلم اليوم دن قیامت دے کسے اتے ظلم تے زیادتی نہیں ہونی اتے پاکستان دے اندر چور ہو روندہ ہے تے پرچہ ہو رہی تے ہو ویندہ ہے ڈکیٹی کرنا لاہور ہوندہ ہے پرچہ ہو رہی ہوتے ہو ویندہ ہے ایسے چوہ دے جناب جی ایسا جی سیڑ تے توڑا جے ہاتھ تو چپا تے کھبی سیڑ نال تیری پوتی میا پہ چھیک دے سا اللہ دی قسم میں دن کے ہم دینا ساریاں اتھے ہونا ہے مولویاں بھی ہونا ہے پیراں بھی ہونا ہے گدی نشینہ تے اکابرہ تے بزرگاں بھی ہونا ہے سیاسیاں بھی ہونا ہے ڈی پی او تے ڈی سی او بھی ہونا ہے ایسے چو تے ایسا ہی صاحب نے بھی ہونا ہے مگر اوتھے کوئی بھی تیرا میرا ساتھ دیون والا نہیں ہونا آج ٹائم میں مسلمانوں اللہ دا نا تینوں دے کے آدھا رمضان دا آخری اشرئی آخری لمحات آخری کھڑیاں گزر رہی نہیں ہو سکتا ہے آج چلی رات تیری زندگی دے اندر کوئی نہ ہوئے تین من سہری بھی صبح دی نصیب نہ ہوئے جے موت آ گئی اللہ دی قسم رشتہ داراں بھی آکھنا ہے او یارو جلدی کرو اے دے جنازے تے کفن تے دفن دا انتظام کرو جلدی کرو تے جلدی کرو زیادہ دیر اس نو گھر نہیں رکھنا چودھری صاحب مر گئے مولوی صاحب مر گئے او پیر بھی بے حیا مر گیا ہے جڑے لوگاں دیاں زندگیاں دے تویز دیندا رہ گیا ہے میں ایک تویز دتا ہے تے تیریاں زندگیاں لمیاں ہو جاونیاں اللہ دی قسم اللہ فرماندا ہے خیال کرے ہے جے میرا امام محمد اس جہان تے کوئی نہیں رہا تو کیڑے باغ دی مول مولیو مولوی صاحبہ تو کونو نیو جٹ صاحبہ تو کونو نیو خان مار سیدہ اللہ دی قسم دن قیامت دا بڑا اوکھائی آج ٹائم ہی اپنے رب نال راضی نامہ کر لائے اپنے گناہاں دی معافی مانگ لائے ول ویکھنا مسلمانوں میرا رب کتنا کریم ہے میرا اللہ کتنا کریم ہے جیڑے جیڑے تساں گناہ کیتے انہاں دا الطاف الرحمن گوندل نو پتا کوئی نہیں تے جڑے میں کرتوت کیتے انہاں دا دہن پتا کوئی نہیں اللہ فرماندا ہے جے میں اپنے بندے دے پور کھول دیواں توجہ ہے جے میں دوہاڈے پور کھول دیواں میں دوہاڈی گناہ آلیاں جڑیاں میں اتے اپنی رحمت آلیاں چادراں پائیاں ہوئیاں جے تیرے عیب میں ننگے کر دیواں گوندلا جے تیرے عیب میں ننگے کر دیواں راجہ صدی بنا لیا اور جے تیرے عیب میں ننگے کر دیواں مولوی صدی بنا لیا اللہ دی قسم تم باہر منہ کڈھن جو گارانا نہیں یہ میری صفت ہے الرحمن الرحیم میں ویک تیرے اتے کتنیاں شفقتاں کیتیاں کتنیاں مہربانیاں کیتیاں میں تیرے اتے کتنے احسان تے تیرے اتے دینا کیتیاں ول ویکھ لے آخری اشرا رمضان دا شروع ہے تیرے میرے علاقے دے اندر لڑائیاں تے پھڑیاں چل دیاں رہ وینیاں جے کوئی قتل ہو جائے اللہ دی قسم اساں انہاں دے بوئے اتے دھیاں بھی لے کے وینیاں بھینن بھی لے کے وینے ماما تے بڑھیاں تے وڑکیاں بھی لے کے وینے سیاں
سیانے میانے لوگ آدے جس دے بوے اتے دھی آ جاوے اس بندے حیا آویندا ہے یار اس نے دھیاں لے کے آ گیا ہے اپنی بہناں لے آنیاں سے بڈھی ماں نے میرے پیروں تے اپنی چادر لا کے سٹ دیتی ہے لہذا میں انہاں معاف کر دیتا ہے اللہ فرماندا ہے میرے بوے اتے دھیاں لے آون دی لوڑ کوئی نہیں ماما لے آون دی لوڑ کوئی نہیں بیٹیاں لے آون دی لوڑ کوئی نہیں ٹھیک ہے تو میرے محمد دا کلمہ پڑھے ہے ٹھیک ہے تو 11 مہینے شراب پیندا رہ گیا ہے تو ٹھیک ہے 11 مہینے رسے وٹیندا رہ گیا ہے ٹھیک ہے تو 11 مہینے ٹھگیاں تے فراڈ کردا رہ گیا ہے ٹھیک ہے تو 11 مہینے 2 نمبری دے دھندے کریندا رہ گیا ہے جیڑا کام مینوں سربازی والا جیڑا تو نہیں کیتا اللہ فرماندا ہے میری رحمت دا چن چڑھ کے آ گئی چھوڑ دے ساریاں گلاں ایک واری میرے بوئے دا کنڈا تے کھڑکا ایک واری میرے دروازے تے آ ایک واری میں اللہ نال گل تا کر ایک واری میرے دروازے تے آ کے اپنا متھا جڑا زمین تے رکھ کے سچی میرے نال گل چا کر میرے نال وعدہ چا کر اللہ میں 50 سال ہو گئے 60 سال ہو گئے 40 سال گزر گئے کوئی چنگا کام نہیں کیتا میرا تیرے نال وعدہ ہے اللہ جے میریاں پچھلیاں غلطیاں تو چا معاف کرے میں تیرے جلال تے تقدس تے کبریائی دی قسم ہے میں ایندہ سونے پیغمبر دی شریعت دے خلاف کدے نہ کرے سا اللہ فرماندا ہے جدا بندہ سجدے دی حالت دے اندر جا کے میرے نال وعدہ کریندا ہے تے میں تو فرشتیاں اکٹھا کر کے آدا او میرے نوریو فرشتے ہو آؤ نہ اج میں اللہ دی ذات دی ایک گل تے سنو اللہ میٹنگ بلیندا ہے کانفرنس بلا کے تے اجلاس بلا کے اللہ فرشتیاں نہ دے ویکھو اے میرا بندی اے دے 80 سال گزر گئے 90 سال گزر گئے اے دی داڑھی دے وال چٹے ہو گئے اس بڑیاں بڑیاں غلطیاں تے گل توڑ کیتے مگر اج میں اللہ دے دروازے تے آ گیا میں اللہ دے بوئے تے آ گیا ہے اچھا اللہ سن کیوں بلائے اللہ فرماندا ہے تساں اج میرے گواہ ہو جاؤ ٹھیک ہے اے دا وجود کمزور ہے ٹھیک ہے اے بیچارہ بابا ہو گیا ہے سوٹے تے ڈنڈے تے آسے دے سہارے تے چل کے میں اللہ دے گھر دے اندر اج رات نو آ گیا ہے اے دی داڑھی دے والی چٹل اے دے وجود انگ انگ دے اندر کمزوریاں نے اپنے رنگ بھر چھوڑے اے چلن جوگا بھی کوئی نہیں کھاون جوگا بھی کوئی نہیں لمبیاں چوڑیاں پیسہ تے تقریراں کرن جوگا بھی کوئی نہیں اے ہن چودھری صاحب دبکا مارن جوگا بھی کوئی نہیں اج ساریاں سوٹیاں سٹ کے میں اللہ دے بوئے تے آ گیا ہے اچھا اللہ ہن سن کیوں بلایا اگو رب کریم اپنے فرشتیاں نال دے تساں میرے گواہ ہو جاؤ اے شہدو انی قد غفرت لہم میں اللہ نے اپنے بندے دیا سارے گناہاں اپنی رحمت نال معاف فرما دیتا ہے اللہ اکبر مگر اللہ دی قسم میں ایک او بندہ بھی ہونا آخری بات کر کے اجازت چاہواں گا دن قیامت ہونا ہے اللہ اس بندے نے مخاطب ہو کے آکھنا ہے جیڑی میں آیت ابتدا دے اندر پڑھیے یا ایوہ الانسان ما غرکا بے رب کل کریم او کرم والیا او انسان صدی منا لیا یا ایوہ الانسان ما غرکا بے رب کل کریم کیڑا او بے حیائی جس میں اللہ دے دروازے تو تین ہٹا چھوڑے ہے کون ہے جس نے میں اللہ دے بوئے تو تین ہٹایا ہے کون ہے جس میں رحیم کریم تو تیرا منہ ہٹا لیا ہے او کرما والیا میں اللہ دی صفت اے ہے جیڑا بندے دے دل دے اندر خدا دی قسم میں اللہ دا ڈر پیدا ہو جائے باویں او دی ساری زندگی کفر اتے گزر گئی شرک اتے گزر گئی
گئی، بدعتاں تے رسماں تے رواجاں تے گزر گئی۔ اللہ فرماندا ہے جداں میرے بوئے تے آ ویندا ہے میں اللہ دی ذات نو حیا آ ویندا ہے۔ تا تے سونے پیغمبر نے فرمایا لا تقنطو من رحمت اللہ، ہر دروازے تو مایوس ہو جاویں، مولویاں دے دروازے تو مایوس ہوویں، پیراں دے دروازے تو مایوس ہو جاویں، چودھریاں دے بوئے تو مایوس ہو جاویں، بھیناں تے پھراواں دے دروازے تو مایوس ہو جاویں۔ اللہ دا قرآن دے لا تقنطو من رحمت اللہ، اللہ دا نام مننے، اللہ ہمیشہ جیون جوگے خدا دے بوئے تو کدے مایوس نہ ہوویں۔ رمضان دا مہینہ ہے، آخری عشرہ ہے، اپنے رب کو لو اپنے گناہاں دی دلو ہو کے معافی منگو، سچے دل نال۔ اے نہیں بھی اتھے معافی منگو تے اگو کوئی شاید نظر آ جائے تے آکھو بھی چلو ایک باری کر لینے ہیں تو توبہ کر لی سن، ہیں جی ایک باری۔ بھائیو دوستو بزرگو، بہت دا وقت دا کوئی پتہ نہیں کس وقت آ جانی۔ اپنے ایمان نال دسو، مسجد دے اندر بندہ نماز بیٹھا پڑھدا ہے، اودوں تے موت آ گئی، نماز دی حالت دے اندر ہے، مسیح تے چاہے جتنا بھی گنہگار ہے، نماز دی حالت دے اندر چوں بندیاں دے سامنے او دی موت آ جائے، اپنے ایمان نال دسیا اساں تساں او دیاں تعریفاں کرنیاں یا نہیں کرنیاں جی؟ یار ٹھیک ہے، او دا عمل او دے نال ہے، لیکن اے دی موت بڑی چنگی آئی۔ پتہ نہیں یار اس بندے جویں سا جٹ لوگ اپنی بولی چاہ دیا، یار پتہ نہیں اللہ نے کیڑی نیکی پسند آونی۔ کاش کہ کدے اے بھی سوچ لو ہے نا، ہو سکتا ہے اللہ کسے ایک گناہ تو پھاڑ لو، تے جے رب کسے گناہ تو پھاڑ لیا، ساڈے کول رب دی عدالت دے اندر چھٹن واسطے جواب کوئی نہیں ہونا۔ اللہ اپنی رحمت نال معاف کرے، او دا بہت بڑا احسان ہے۔ تے جے موت نماز دی حالت وچ آوے، درود پڑھدیاں آوے، ذکر کردیاں آوے، کتنی عظیم موت ہے۔ تے جے میرا بھرا کوئی میرا دوست چاند رات ہوئے، رمضان دا مہینہ گزریا ہویا ہوئے، تے بیٹھا اعتکاف بھی ہوئے، تے جے وہ چند چڑھے عید دا، تے ساریاں تو پہلے فون کر کے کوئی تے میرے بھرا فون کر کے نائی نال پہلے رابطہ کر لیں دے، اب میرا ٹائم پہلے رکھے بتیرے دیہڑے ہو گئے کھرو کون دی پئی خارش ہوندی یہ میں تے جے دیہڑے قیامت دے جہنم دے علی طرح نال اللہ خارج کیتی نا تو بڑے اوکھے جلن ہونے۔ ایسے 14-5 فٹ ہوئے ہوئے تے 4 دیہڑے ہلن نہیں ہوندا ہے تے او تے جہنم دا لتر ہے۔ اللہ اکبر۔ سب تو ہلکا عذاب جڑا اللہ نے جہنم دا بنایا ہے، او جہنمی بندے جہنم دے اگ دی بنی ہوئی جتی پواونی ہوئی، جہنم دی اگ دی بنی ہوئی جتی پواونی ہے، تے اس جتی دا جڑا سیک ہونا ہے یہ جو ابلنا ہے، جی میں تیرے میرے علاقے دے اندر ویلنے اتے گوڑ نہیں نکلتا پہ ہوندہ سے تو سا کڑا رکھے ہوئے ہوندے تے او گوڑ ابلدا پہ ہوندہ پت پکدی پہ ہوندی ہے، دماغ دے وچوں انسان دے اندرونی حصہ سارا ابلدا پہ ہوندہ ہے۔ ہلکا جی عذابی میرا دوست تے جے بالفرض چاند رات ہوئے، رمضان دا مہینہ گزریا ہویا ہوئے، میرا دوست بوتل شراب دی تیرے ہاتھے چوئے تے تو پیک لاندہ پہ آؤں تے دارے وچ بہ کے تو شرط ہی لاندہ پہ آؤں تو ایک پیک لایا ہے تے میں 2 لاونے دو لائن میں جناب اگے جمدہ ہاں 4 لاون دا آدیاں آ نہ ذرا پیڑے وچ تے اتو پیڑ گھات لوے اسرائیل تے انجے بوتل ہاتھے چوئے تے اتو فیصلہ آ جائے کل نفس ذائقۃ الموت۔ میرا دوست بندہ جا رہا ہوئے بے حیائی تے برے کام واسطے، رات دا ٹائم میں نہ بہن نو پتہ ہے، نہ مان پتہ ہے، نہ بھائی نو پتہ ہے، بے حیائی واسطے جا رہا ہے، برا کام کرن واسطے جا رہا ہے، رستے دے اندر ایکسیڈنٹ ہو گیا ہے، موت آ گئی ہے۔ میرے محبوب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جس حالت وچ مرسی دن قیامت دے اللہ اس نو اس حالت دے اندر کھڑا کرسی،
اسی حالت دے اندر تے جے دن قیامت دے شراب دی بوتل ساڈے ہاتھ وچ ہوئی، زنا دے رویندا پیا ہویا، چوری تے ڈکیٹی کرن جا رہا ہویا، جے اس حالت وچ بندہ مر گیا، سونے پیغمبر دے سامنے کھڑا ہو کے کیڑے منہ دے نال بندہ آکسی کہ میں محمد رسول اللہ دا امتی ہوں؟ دعا کرو کہ اللہ پاک ساڈے صغیرہ کبیرہ پچھلیاں ساریاں غلطیاں کوتاہیاں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ جتنے اساں اتھے تشریف لے آئے ہاں اللہ ساڈیاں گناہاں بھی معاف فرمائے، تے جڑے ساڈے بزرگ بھرا تشریف نہیں لے آئے اللہ انہاں بھی ہدایت بھی دے وے اور انہاں دیاں گناہاں بھی معاف فرمائے۔ تے جتنے مسلمان ایمان دی حالت دے اندر فوت ہو گئے اللہ پاک انہاں دیاں گناہاں بھی معاف فرما کے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ تے جنہیں میرے بھائیاں دوہاٹی میری افطاری دا اہتمام فرمایا ہے اللہ انہاں دا اے عمل اپنے دربار دے اندر قبول فرمائے، نجات دا ذریعہ بنائے، اور اس گھر دے نال جڑے میرے بھائی دوست بزرگ مسلمان تعاون کرن دی کوشش وچ لگے رہندے خدا دے گھر دی دیکھ بھال وچ لگے رہندے اللہ پاک انہاں دا اے عمل قبول فرما کے ان واسطے جنت دے اندر ایک مکان تے بلڈنگ بنا دے۔ اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق نے پوچھا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کوئی ایسا وظیفہ دسو، توجہ ہے میں مکانتا پہ تھوڑی نماز دے ٹائم ہو گیا کوئی ایسا عمل دس دیو جیڑا بندہ کرے تے جنت بندے تے واجب ہو جائے۔ اللہ دے رسول نے فرمایا یار صدیق ہے آج بڑا پریشان ہے کہ یا رسول اللہ کوئی وظیفہ دسو۔ نبی پاک نے فرمایا جیڑا میں محمد دا امتی جس دی زندگی دے اندر شرک بولو شاباش شرک نہ ہوئے توحیدی ہوئے چاہے عمل دا کمزوری کیوں نہ ہوئے غریبی کیوں نہ ہوئے جیڑا بندہ اللہ دا گھر بنائندا ہے چاہے ایک ایٹی لاندا ہے کرنا اس اتنا ہی بیچارے جتنی اس دی استطاعت اور قوت طاقت ہے، اللہ دے گھر دا دروازہ لاندا ہے، اللہ دے گھر دی کوٹھا بناندا ہے، بلڈنگ بناندا ہے، تعمیر کردا ہے، میں محمد ضامن ہاں اس بندے دے متعلق اللہ اس نو کدے جہنم دا دروازہ ویکھنا بھی نصیب نہیں کرے گا، اللہ اس نو جنت دے اندر داخل کر دے گا۔ اچھا یار تساں ایک گھر بنایا بڑا سونا بنایا تے جے مولوی جمعے اتے 10 منٹ ہو جائے لیٹ توجہ ہے ناراض تے نہ ہوسو تے جے ہو بھی جاؤ تے اگے بھی میں ایک باری دھکے نال ہی آیا آسو ہے جی تے پچھلی باری اس میرے بھرا عتیق نے میرے فون ایک باری کیتا ہی تو ٹائم رکھنا ہے پھر ایسا کہ ساڑی صلاح نہیں بڑی اتکی پتہ نہیں نہ دی کیویں بن گئی ہے۔ چلو بہرحال یہ ساری یاد رہنیاں گلاں بھراواں دیاں، چلو بہرحال اپنے ایمان نال دسو مولوی صاحب 15 منٹ لیٹ ہو جائے نا تے جڑے فضائل ان دیندے نہیں سے فضائل سمجھ دے ہو نا کو خدا دیا بندیا کوئی ویڑے نال آ جایا کر کوئی اللہ اللہ کیتا کر اتھے آ کے کوئی سان دین اسلام دی گل دسیا کر تے جدا مہینہ مکمل ہوندا ہے نا جس ویلے مولوی آکھے نا بھی ہن مینوں بھی کوئی دین اسلام والی گل دسو اس ویلے آتا ہے کہ دین نو تسی ویچن لگ پے دین نو ویچنا شروع کر دیتا ہے مولویاں ہے جٹا تیرے اپنے ترجمے تے اپنی تفسیراں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنی مال غنیمت وچوں مساجد دے اماماں تنخواہ دیندے آ کان کھول کے سن لو جڑے اودے ویندے نہ کدائیاں پٹھے وچ تے او پنچر انہاں نے لاندے بھی جناب اے مولوی قرآن ویچ دین محمد دا دین ویچ دین اے نمازاں ویچ دے پین تے جمعے ویچ دے پین او اصل دے اندر صحابہ اکرام دے منکر نے کنان دے منکر نے صحابہ دے منکر نے حضرت علی دے منکر نے حضرت حسن دے حسین دے منکر نے سمجھ آئی بات اس واسطے علماء اکرام دی خدمت کیتی کرو اے مطلب نہیں کہ ایسے چون دینے ہون تے تلی نال تلی 50,000 آلی ہیں تے جے مولوین دینا ہوئے تے 7,000 سمجھ آئی یہ گل تو خدا دی قسمیں اکثر ویکھے ہیں جدا انہاں مولویاں دینا ہوئے نا تے ہی کی نوٹ نو 3 باری تھوک لا کے گن دے
بے گدائی زیادہ اس دے گھر نہیں ٹر جاون او مین دیو یا نہ دیو میں اپنی گل نہیں پیا کردا میں مطلقاً علماء دی گل کر رہا انہاں دے چٹے کپڑے نہ ویکھیا کرو سمجھ آئی گل جے تہاڈے گھراں دے اندر غربت ہے تہاڈے گھراں دے اندر تنگی ہے تے انہاں دے حالات نوں وی ویکھن تے تکن تے جانن والا کون ہے اللہ دی ذات ہے اللہ عمل دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین